नारे तकबीर अल्लाह अली दबी खालिक के साथ साहिबान मिल के नाल का जवाब दियो नारे तकबीर माशाल्लाह नारे रिसालत नारे हैदरी अजीम इज्तमा है जिंदा खाइए उमदा गाइए हथ बुलंद हो बोलो हैदरी इस माह शाबान कम अज कम इनारा फिजाए गूंजना चाहिए सारे बुजुर्ग भाई सारे सादात मोमिनीन इस नाम की तिलावत फरमाओ हुसैनियत यजीदियत आले मोहम्मद दुश्मन तिलानत दरबारे हजरत इमरान अलैहिस्सलाम जितने मवालिया ने हैदर करार मौजूद हो एक सलवात इतनी बुलंद तिलावत फरमाओ जो दुआवां मुस्तजाब हो जाए दुआ है मालिक अल्लाह थोड़ी सारी ड्यूटी नौकरी कबूल और मंजूर फरमाओ बानिया ने जश्न ने खर्च अखराजात मालिक कबूल फरमाओ अली उन वली उल्लाह पढ़न वाले अंदी मालिक मुहाफ़िज़ शाबान च अगर दुआवां ते मोहर नहीं लवानी ते फिर कदों लवानी मैं बहुत बड़ी दुआ पे मंगदा वाजिब समझ के आमीन आखना मुहम्मद मुस्तफा दी पाक धी थोन किसे दा मोहताज और इस शाबान दे सदके च मालिक साडे हकीकी वारिस वारस जमाना दे ज़हूर च ताजील इजाजत जी जिक्र पाक ऐसिया हजारा लखा करोड़ा खुशियां हुसैन अलैहिस्सलाम दा करीम अल्लाह शिया कौम दे बच्चों नूं नसीब जश्न वारसा ने विलायत आमद रूह खुदा नज़ूले खालिक के खाके शिफा देर बाद हाजरी हुई है मेल सी देर बाद थोड़ी ज़ियारत हुई मैं जितना वक्त नौकरी करा या कोई पढ़े मेरे बाद जश्न का मतलब होंगे खुशी खुशी वो होंगी है जी इंसान की पेशानी ते नजर आ चेहरा दस भी तुम खुश बैठे तो सरवर अंबिया फरमा रहे हैं अशाबान शाहरी शाबान में मुहम्मद का महीना रजब अली अलैहिस्सलाम दा रमजान बोल के दसो बड़े ही माशाल्लाह कुशादा चेहरे नजर आ रहे हैं इल्म दोस्त अहबाब वजह की है जो खत्मी मरतबत फरमा रहे हैं कि शाबान मेरा महीना और ए शाबान उल मुअज्जम मुअज्जम क्यों है जश्न होंदा दो किस्म का एक जश्न होंदा भी मैं खलोवा तो मैं थोनू अपनी पा दें ना मैं सह लवा ना थोनू सह आवा एक जश्न है भी कम अज कम ये छोटे बच्चे इन्होंने भी तो पता लगे ना भी एक गल साफे असं क्यों पाए शाबान दी परेशान बैठे नौकरी मैं मुकम्मल कर सकता जी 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 तवज्जो भाई शाबान नूं मुअज्जम क्यों आख्या गया तो मेलसी आ लो उसकी वजह ही सिर्फ ये है कि ये महीना इसलिए भी मुनफरिद है कि इस महीने के हर्फ भी पांच हैं नुक्ते भी पांच हैं तवज्जो भाई सारे कुरान पढ़ो मिलके कसीदा खान हाँ तो मैं कसीदे पढ़ नहीं आया लेकिन दो त्रै मिनट मैं दौ
حرف بھی پانچ، نقطے بھی پانچ. ذہین لوگوں کا نکھیڑا کرنا چاہنا اس لفظ کے بعد، حرف بھی پانچ، اس گل تے داد آئی تے میرے حصے دی داد ہے، حرف بھی پانچ نقطے بھی مل سیا لیا. حد یہ ہے کہ پھر تین کو ہی پانچ پورے ہو گئے. شاباش بھائی انہوں نے یہ ہاتھ حسین دے سلام واسطے اٹھے بولو ہے دری. مہربانی جی، بہت مہربانی، سلامت رہو بھائی. یہ ہاتھ حسین کے سلام کے لیے اٹھے. تین کو ہی پانچ، ایک شعر پڑھنا ہے میرے بہت واجب الاحترام ان قبلہ شوکت رضا شاہ کے ساتھ. میں ہمیشہ انہوں نے بزرگاں اور استاداں دی نگاہ نال دیکھی. انہوں نے بعد پھر شعر پڑھن دی زحمت ہی کرنی ہے کسے کرنی ہے، لیکن چونکہ میں ڈیوٹی تے کھڑا، میں ڈیوٹی تے کھڑا تے ڈیوٹی تے کرنی ہے، کوشش کرنا ایک بات اچھوتی جی تھوڑی اس شعر تے فیصلہ کرنا ہے بھی اگو میں کتنا پڑھنا ہے تے کی پڑھنا ہے. کئی قرآن اترے نا اس شعبان، کئی قرآن اترے نا، اتنا بولی جو منزل اگلی آسان ہو جاتی. کئی قرآن اترے، شعر شناس بندے واسطے میں شعر پڑھ لگا، کئی قرآن اترے تے پھر میں نے پڑھے ہیں، دیکھو کہاں اترتی ہیں قرآن کی آیتیں ہیں. کعبہ بھی ہے زمین پر، در سیدہ بھی ہے. کیا بات ہے، یہ معیار ہے، یہ معیار ہے آپ کا. دیکھو دیکھو کہاں اترتی ہے قرآن کی آیت. اجے میں جشن شروع نہیں کیتا. کعبہ بھی ہے زمین پر، ایک لفظ اور تھوڑا دیا کر، ماحول اس تو بھی بہتر بناؤ، خوبصورت بناؤ. کعبہ بھی ہے زمین پر. وہ شیعہ قوم نال جو بندے آڈے لا لیند کسی کی ضرورت ہے. آ اس قوم ویک، یہ وہ قوم ہے جس دی خوشی بھی آل محمد نال. غمی بھی بہت چھوٹا واقع رہا، اے میرے سر تے پورا. میں شعر پڑھن لگا، اگر شعر پڑھ کے میں ممبر چھوڑ دیواں تے تھوانوں ہی بانیاں نوں ہی راضی ہونا چاہیے. میں اگو تھوڑا جا پڑھ سا، لیکن نہیں میں گل کیتی عباسیاں نہ لایا جی. میں شعر سن رہا غازی دا واسطہ جے، اس شعر وچ پورا جشن ہے اور پورا لطف ہے. کتنا لطف لینا تسا جشن دا، یہ ہن تیرے دل دی ضمیر دی بات ہے. ہدیہ تحفہ کر لگا ہے شعر. حرم سے کرب و بلا کا مقابلہ کیسا، زور لا کے داد نہیں، گل زور والی کرب نال ویکھاں بھی تیرے ذہن دی ریپو جتھے مل سی چھوڑ کے گیا اتھے یہ یتلے آ گئی. حرم کا کرب و بلا سے مقابلہ کیسا، یہاں خلاف نہیں سر چڑھائے جاتے ہیں. کیا بات ہے بھائی، کیا بات ہے. جڑا شیعہ تے گھر شیعہ نے جنے بابا دی مہربانی، او بندہ واجب سمجھ کے بولے لبیک یا حسین. اے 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 ا
فلانی بھائی، یہ ہاتھ سلام، نوکری نوکری بھائی، نوکری نوکری بابا جی، میں نوکری کرتا بابا جی، پتر جیون تھوڑے حرم کا کربلا سے مقابلہ کیسا، یہاں خلاف نہیں سر چڑھا، لیجیشن مک جانا ہے، کوئی دو ترے دن تو نہیں نہ پڑھنا جاتا، رات تے فٹافٹ ٹائم گزر جانا، کلا بہ کے کل سوچی علی عمران کیڑی وڈی سطر میری جھولی چ رکھ، بہت مہربانی، آؤ جی جڑ گئے ہو، ماحول بڑا خوبصورت تو خوبصورت تر بن گئے، ہوں میں جشن دار چار ہجری ترے شابا، خوش ہو کے ویکھنا داد میری ڈیمانڈ نہیں، چار ہجری مل سی دا مجمع تے چنے ہوئے ذاکر گھر بندے، میری عقل نہیں مندی بھی لفظ زمین تے ٹر جائے، انہاں دی فضیلت بھی قصیدہ ہے، قصیدہ بھی قصیدہ ہے، چار ہجری ذرا جڑ جانا بھائی، چار ہجری ترے شابان، موسن کائنات موسن انسانیت کو اللہ اتار رہا تھا، ید اللہ سنبھال رہا تھا، یار جڑا یار میرے تھک گئے اس بندے اگے کی کرنے، بولو حیدری، لفظاں دی میری ذاکری ہے، لفظ دی میں ہدیہ کرنے انہاں ہستے مسکراندے چہرے، اللہ اتار رہا تھا، ید اللہ سنبھال رہا تھا، پھر میں انج پڑے اٹھا کے ہاتھ پہ وحدت کا راز لے آئی، وہ پنج تن کے گھرانے کا ناز لے آئی، حسین آئے یوں سیدہ مصلی سے نماز پڑھ کے بقائے نماز لے آئی، بولو یار، بولو بھائی، مہربانی جڑے کھلو کے پہ سنتے ہو، ہاتھ اچا حسین کا سلام کرو، حیدری امام حسین تھن وسطہ رکھے، تھوڑی نسل نہیں کرے، حسین آئے ہیں یوں سیدہ مصلی سے نماز پڑھ کے بقائے نماز، بھائی دی کون بیمار، والدہ بیمار ہے، امام حسین بادشاہ اس شابان دے صدقے شفا کاملہ عاجلہ، حاجی منظور حسین دے مالک درجات بلند، میرا وہ بزرگ ہے تے میرا محسن، بہت پہلے میں چار شابان ترے چار سال لگاتار پڑھتا رہا، پھر میں چونکہ مصروفیت کا کچھ سلسلہ ایسا، میں میرے خیال چار پانچ سال بعد اس دربار سے حاضر ہوا، اکو سطر چ میں مکمل شابان اور ترے شابان پڑھنا چاہتا، خوش ہو کے میرے سمیت میرے نسوزیاں سمیت سادات و مومنین سمیت اتنی بلند صلوات رل کے تلاوت کریے جو سیدہ بی بی خوش ہو جاوے، اللہ طبیعت ماشاءاللہ ہے مزاج سارے دا، ایک صلوات اور بھی اونچی آواز نال تلاوت فرماؤں میں اپنے بھائی، امام حسین مسجد رکھے، آؤ جناب، بسم اللہ بسم اللہ بسم اللہ، شعبان مبارک جشن مبارک، پاک امام حسین علیہ السلام دی پاک اما سارے مولد مدہ خانہ دے سفر بے خطر فرمائے، قصیدے دے حوالے نال بہت خوبصورت نام، میرے بہت پیارے بھائی جناب ملک شفقت رضا صاحب، میں تھوڑا جا پڑھا، مولد مدہ ہوں دن پھلاں دی مانے، ہر پھل دی اپنی خوشبو، ہر کسے دا اپنا حصہ ہے، میں پڑھا بھائی شفقت پڑھے ایک ہی گل منائیے جیسن جی، زمین پہ جنت اتارنے کو حسین سدرا سے آ رہا ہے،
ہس کے چھڈ دے جا میرے پاس لکھے بھائی زمین پہ جلت اتارنے کو حسین سدرا سے آ رہا ہے زمین پہ جنت اتارنے کو حسین سدرا سے آ رہا ہے زمین پہ جنت اتارنے کو حسین سدرا سے آ رہا ہے زمین پہ جنت اتارنے کو ہر جاؤ بھائی نسل جی تھوڑی ہاتھ بلند کرے سارے نوکر غازی دے بولو حیدری سجا تھا جس کے لیے زمانہ ساؤنڈ پہلے سونا چلتا پہ وہ گھر علی کا تھوڑے جی تاون کرو تھوڑی جی سپیڈ میں بتانا تھوڑی جی توجہ تسی بتاؤ آؤ سمر بھائی ایسی خوشیاں ایسے جشن تھوڑی نسل میں نصیب ہوئے یہ انجمن یہ مل سی والے سارے اس طرح یہ اہتمام خوشیاں دے کرتے رہو لو جی جڑے ادب نواز لوگ بیٹھے ہو سجا تھا جس کے لیے زمانہ وہ گھر علی کا سجا رہا ہے آؤ بھائی جشن منا لویے تے گل کڑی پیا دا خدا ہی جانے جس کی تنزیل کی خوشی میں خدا جہنم بجا رہا ہے آؤ کتنی کیپیسٹی رکھتا ہے بندہ بولنے کی اچھوتی جی بات اور قرآن کی قسم ہے شفقت بھائی میں اے شیر لو محفوظ دے اتھے لکھیا ہویا ویکھی حیران ہو گیا حیران ہوئی نہ دی فضیلت سن کے پریشان نہ ہو گیا آؤ کتنی خیرات لب دیئے میں بھی پندا تو بھی پند وہ جس کی تنزیل کی خوشی میں خدا جہنم ہاں بھئی کر دیو انصاف مل سی آلے جب تک تیری زندگی ہے میں حکیم دی طرف ہوں سطر تینو زندگی دا توف ہے اتنا بولی جتنا تیرا دل بولے اتنا بولی جتنا تیرا ضمیر بولے آؤ میں سطر حدیعہ کرا تے گل کڑی پیا دا تواف آیات کر کیا بات ہے حسین سجدہ کرے گا آ کر بولو بھائی حسین سجدہ کرے گا آ کر حسن مسلح حسن مسلح قرآن دی قسم ہے جیڑی حالت ہے وہ ہے تو تھوڑے سامنے لیکن نوکری تو کرنی ہے نا مفاخرہ شروع ہو گیا مفاخرہ تکا مفاخرہ ہے فخر مفاخرہ شروع ہو گیا میلسی دا مجمع میرا دل کرتا ہے ذاکرہ دن نہ کاش ساڈے پر ہوندے اسی پرواز کر کے شیر پڑھ دے
عزت علی دی قسم شیر پرواز کر کے ہی پڑھنا میں لیکن کلیا نہیں تھانو سارے نال شامل کر کے میرے پاس ویکھو مفاخرہ شروع ہو گیا مفاخرہ یعنی تکابل کہندا گل اپنی ترجمانی آپ کرے سی بیا دا زمین پر ہاتھ اٹھے تھے حسین کے سلام واسطے اٹھے بھائی بھائی کیا بات ہے حیدر حیدر جڑا 14 دی زیارت دی حسرت لے کے جشن چاہے طاقت نہ بولے علی لال کر اللہ اب ہمارا بھائی اگلی 70 علی حسین جی قرآن دی قسم ہے اگر قیمت دینے مل سی یا لیتے نہ جتی ہوں میں سلام کرا میرے پاس بھی کیا گل کر پیا دا زمین بولی آسمان تے تجھ سے اونچ میں ہو گئی ہو زمین بولی آسمان تے تجھ سے اللہ واسطہ سن ہو گئی ہو حسین میرے حسین میں ہے بتا دوسرا وہ جڑا تافی ایک بندہ سنگتا ہے تو فٹافٹ کھول کے منہ چ پا لیتا بندہ جیب چ بھی پا سکتا ٹھیک ہے کہ نہیں اتو بندہ جائے تو گھر جانا کھاوے آؤ ہمیشہ ہی تسی کمال سنے آؤ ایک لفظ دی قیمت دیو میں بھرا دے حوالے ممبر کرا یہ علم پاک رسالت کا ثمر لگتا ہے آل عمران کے گلشن کا شجر لگتا ہے پیادہ اس کی عظمت میں زمانے کو بتاؤں کیسے باوضو ہو کے بھی چھوتے ہوئے ڈر لگتا ہے نقد لا کے لیے میری ادھار نہیں جڑے بندے مڈو بولے ہی نہیں چاچا جی ایک سطر میں ہور پڑھدا آ میرا عقیدہ سن میرے سوتیاں دا بھائی سمر دا بھائی شفقت دا علی حسین مولانا الطاف صاحب مرسی صاحب شباز مرسی غازی دے علم دی قسم اے آ زمانے نوں دسا قربان میری جان حسین ابن علی پر مرنے کے لیے ہم کبھی سوچا نہیں کرتے ہم حضرت عباس کے ہیں چاہنے والے ہاتھوں کی لکیروں پہ بھروسہ نہیں ماحول بن گیا تو پھر کنجوسی نہ کراں میں اپنی زندگی تو پیارا ہے شیر اور علما والے بادشاہ دے حوالے نال میری ذاکری چ اس تو اچھی سطر اس تو کمال سطر کوئی نہیں جڑی تیری امانت تیری جھولی چ رکھن لگا اور دعا کر لگا حسین دا اللہ تینو اکبر دی جاگیر دکھا بولو اس تو کوئی وڈی دعا ہے تو دسو میں تھوڑی لیے ہے کوئی دعا کیوں بھائی حسین دا اللہ تینو کربلا دکھا کربلا جاؤ نا ذرا جڑ جانا اور مہو ہو جانا اس بات محسوس کرنا اس شیر اتنا بولنا جتنا میرا حق سمجھو حسین کی کربلا جاؤ تے روضہ عباس اتھے سرداب کی زیارت کرو سرداب یعنی پیغام وہ بولے جڑا دربار سیدہ اچ بولن عزت محسوس کرے پیغام خوش آمدید آخری آؤں نہیں زیادہ تو زیادہ دات تھوڑی لگے تو باہر نکل کے کیا کو مٹھا پڑے میں نے کی فرق ہے
اور ہے آؤ یہ ذکر علی ذکر حسین تیرے روح دی غذا ہے اس نو اپنی روح وچ اترن دے نہیں سطر نو او تہخانہ تہخانے وچ ہے پانی سمر بھائی اوتھے کھلو کے نا این بندہ اپنے سر دے اتے ویکھے اتے ہے روضہ عباس ناراض نہ ہوئی ہن میری مجبوری ہے کم از کم وہ بندہ شیعہ نہیں جڑا اس لفظ دی قیمت نہ دے تلے پانی تہخانہ تہخانے وچ پانی اتے ذریعے عباس ہاں غازی دے نال کر سچاؤ جڑے حاضری پکا کے بن دے ہو جڑے علم لا کے چراغ کر دے ہو واجب سمجھ کے بولے پانی جوانوں کرتا کی ہے پانی کرتا ہے ذریعے عباس دا طواف تھوڑے نوکر نے ملک دے ہر منبر تے سطر پڑھی ہے پانی طواف کرتا ہے غازی کی قبر کا عباس نے فرات کو حاجی بنا دیا جب تجیب ہو جائے بولے ہو یہ حق غازی نے سلام واسطے اٹھے آسمانی نارا ہے نبی نوکری بابا جی نوکر بابا جی پتر جی نوکری بابا جی نوکری کھانا بھی پروگرام ہے پھر بنا پانی طواف کرتا ہے غازی کی کم کام عباس نے فرات کو یہ میرا قصیدہ بھائی شبکت اس قصیدے تے بڑیاں جھولیاں آباد ہوئی ہیں سارے دعا منگو آمین بھی اکھے بھائی شبکت وزا نو مالک حیاتی والا ماتمی پتر بنا میرے سلیم عباس نو مالک حیاتی والا ماتمی بچڑا جنہاں نو دتے نہیں مالک انہاں دی زندگی دراز جی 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 میں نوکری کر ہے تو بھی یہ جناب دی غازی دیا ذکر آوے ایک شاکار قصیدہ پھر مولا دے شاید کسی اور ذاکر بھی پڑے آوے لیکن چونکہ 17 محمد دی تھی میں نے عطا کی تھی تے مہر لائی بڑیاں بڑیاں جھولیاں آباد ہوئیاں انہاں 17 تے ایدہ مو یار پرہ نو کر دیو کچھ نہیں ہوندا اجے ایڈی گرمی تے نہیں محسوس کرو تے میں پڑھا غازی دا قصیدہ کیوں نور فضاؤں میں ہے خوشبو جو ہواؤں میں ہے میں پھر سے لے دیکھوں گی اپنے
बैठे खलोते तवज्जो आओ मैं बादशाह हुसैन दे जाकरे चो सब तो छोटा जाकरा आओ मैं जवाब देना इस गल दा जेड़ा आंदा ना शब्द भाई पंजा च नहीं बारह च नहीं चौदह च नहीं नबी नहीं इमाम नहीं मासूम नहीं आ मैं दसा तू आंदा पंजा च नहीं बारह च नहीं चौदह च नहीं नबी नहीं इमाम नहीं इस दे बावजूद भी अलम ते अब्बास दा हाजरी ते गाजी दी चिराग ते अलम तले गाजी दे नहीं ओ बंदे नूं मैं शिया मंदा जिहड़ा ऐसी बात दी ताईद ना करे आ हुसैन दा हद ना जिहा मुलाजम पियादे तू आंदे पंजा च नहीं बारह च नहीं चौदह च नहीं नबी नहीं इमाम नहीं लेकिन कोड़िया याद रखी पंज बारह चौदह दी नियतां दे मरकज दा नाम है अल्लाह शाबाश शाबाश ना करवाजी दे शाबाश ना करवाजी दे बल्कि बल्ला हाजरी एक औखी दुआ जड़ी तेन लगती पई होवे जमाने दी ओ ज़हन च रखो आ इस जशन च इस सतर ते पूरा जशन पूरी नौकरी मुकम्मल इतना लो नहीं जदन अपना शान तेरे मेरे हक के दुआ करके जावे चार शबान दी अगली तस्वीर मेरे पास भी के पिला ना जैसे हैदर ने आए तेरे हक की तस्वीर खदे ऐसे अब्बास ने आकर पहले शबीर खदे क्या बात है भाई हाथ बुलंद करो हैदरी तेरी नस्ल जीवे मैं सलाम किया देना और क्या जैसे हैदर ने आकर हक की तस्वीर को देखा ऐसे आपस ने आकर पहले शबीर को देखा जैसे हैदर ने आकर हक की तस्वीर को देखा ऐसे आपस ने आकर पहले शबीर को शबीर उठा के बोला आंखों में बसा के बोला शबीर उठा के बोला आंखों में बसा के बोला तौहीद बचाने वाला सीने से लगा के बोला तौहीद बचाने वाला सीने से लगा के बोला तौहीद बचाने वाला सीने से लगा के बोला तौहीद बचाने वाला सीने बोला मैं सारा हूँ मुस्तफा का